ڈاچی دوڑ دی جا رہی ہے نا، دوڑی دوڑی ڈاچی دوڑی تیزی نال پہلے والیاں تائیاں نو ایویں عبور کرتی جا رہی ہے نا، ادھر آوازاں دیندیاں نے عورتاں نیالی ماں سواری اوے یا سواری تبدیل کر کے آئی ہے، کہندی اصل نہیں نہیں سواری تے اوے مگر سوار تبدیل، سواری اوے مگر سوار تبدیل، سٹیج اوے مگر خطیب تبدیل، سواری ہوئے مگر سوار تبدیل۔ ہوں اگے چلو نا ذرا جناب آواز عورتوں کی آواز دیا نے کیوں اینی تیز چاچی دوڑائی جانی ہے، کیڑی دنیا کی دولت کمائی جانی ہے، کیوں اینی تیز چاچی دوڑائی جانی ہے، سانو دس نہیں حلیمہ چاچی کیوں نہیں رکدی، سانو دس نہیں حلیمہ چاچی کیوں نہیں رکدی، جی روک لیے ہوئے جاندی پیر پٹ دی، ساڈے کولوں کہندیاں نے سانو دس لیے حلیمہ چاچی کیوں نہیں رکدی، جی روک لیے ہوئے جاندی پیر پٹ دی، کیڑی چیز جیڑی ساڈے تو چھپائی جانی ہے، کیوں اینی تیز چاچی نو دوڑائی جانی ہے، کیڑی دنیا دی دولت کمائی جانی ہے، کیوں اینی تیز چاچی نو دوڑائی جانی ہے۔ اما جان حلیمہ جواب دیندیاں نے جنوں چھڈیا تساں نے یتیم جان کے، میں تے چک لیا دلاں دا حکیم جان کے، جنوں چھڈیا تساں نے یتیم جان کے، میں تے چک لیا دلاں دا حکیم جان کے، تائیوں جناب چن آمنا دا چولی وچ پائی جانیاں، تائیوں اینی تیز ڈاچی دوڑائی جانیاں، پوری دنیا دی دولت کمائی جانیاں، تائیوں اینی تیز ڈاچی دوڑائی جانیاں، کہندیاں نے او ذرا ٹھہر جانی مکڑا وکھائی جانی نی، ساڈی ستی ہوئی قسمت جگائی جانی نی، ذرا ٹھہر جا او ذرا ٹھہر جانی مکڑا دکھائی جانی نی، ساڈی ستی ہوئی قسمت جگائی جانی نی، کیڑی چیز جیڑی تو ساتوں چھپائی جانی ہے، کیوں اینی تیز ڈاچی نو دوڑائی جانی ہے، یعنی لال آملا دا چن آملا دا چولی وچ پائی جانیاں، تائیوں اینی تیز ڈاچی نو دوڑائی جانیاں، چن آملا دا چولی وچ پائی جانیاں، تائیوں اینی تیز ڈاچی نو دوڑائی جانیاں۔